میرا دل کردا جاندیاں جاندیاں میں نبی پاک دے ایک صدیق دی گل سنا دیاں جو لباں وچ نکلے اللہ پوری کر دے وے. اور وہ صدیق کون ہے؟ خلیفہ اول بلا فصل بالتحقیق افضل الخلق بعد الانبیاء تاجدار صداقت رفیق غار اور رفیق مزار مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ. مالک بن سنان نبی پاک دے صحابی سن. مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ تعالی نے میرات المناجی دی 8ویں جلد دے اندر اس واقعے نو ذکر کیتا ہے. حضرت ابو بکر صدیق جنگ وچ نے نبی پاک جنگ احد دے وچ گئے. ایک صحابی سن مالک بن سنان جنگ وچ شہید ہو گئے. چھوٹی جی بچی سی آپ دی. ہن جنگ تو بعد نبی پاک صحابہ نہ واپس آ رہے. او بچی جڑی رستے وچ کھلو کے اپنے باپ نو پئی اڑیکے کہ میرا باپ کدوں آوے گا تے میں اپنے باپ نو ملاں گی. لیکن باپ جنگ وچ شہید ہو گئے. حضرت مالک بن سنان حضرات زیوکار ہون جدو بچی راہ چ کھلوتی ہے جیڑا صحابی لنگدا ہے انہوں پوچھ دیئے کہ میرا باپ کتھے. انہوں نے پتا ہوندا ہے کہ اس بچی دا باپ شہید ہو گیا. دس دے نہیں بچی دا دل نہ ٹوٹ جائے. حضرت عمر کو لائی عمر میرا باپ کتھے آپ نے نہیں دسیا. حضرت عثمان کو لائی میرا باپ کتھے آپ نے نہیں دسیا کہ بچی دا دل نہ ٹوٹ جائے. حضرت مولا علی شیر خدا کو لائی پوچھیا حضرت مولا علی نے نہیں دسیا. تے مولا علی فرماندے نے میرے پیچھے ابو بکر پہ ہوندے. توجہ ہے جی میرے پیچھے ابو بکر ہوندے نے. بچی اونوں پوچھو تینوں دسے گا تیرا باپ کتھے وے. حضرات زیوکار بچی چل دی ابو بکر صدیق کو لے آ گئی. آ کے بچی بول کے کہنے لگی ابو بکر صدیق دسیا جے میرے بابا جان کتھے نے. حضرات زیوکار ابو بکر صدیق نو پتہ کوئی نہیں کہ اس بچی دا باپ تے جنگ وچ شہید ہو گیا. ابو بکر دے لب کھلے فرمایا بچیے پریشان نہ ہو جائے اپنے گھر وچ چلی جائے تیرا باپ میرے پیچھے لگائے گا. تیرا باپ میرے پیچھے پہ آؤں ہے. حضرات زیوکار اللہ نے حضرت اسرائیل علیہ السلام نے حکم دے دیتا فرمایا جلدی مالک بن سنان دی روح نو واپس لے جا. لا جا کے دی روح دے بدن دے وچ لوٹا دے. حضرت ملک الموت علیہ السلام نے عرض کی تھی مولا اے تیرا قانون بدل جانا ہے. آج تک جی دی روح گڈی ہے دوبارہ جسم وچ واپس نہیں پائی. آج تیرا قانون بدل جائے گا. اللہ نے فرمایا قانون بدل جائے. میرے یار دے صدیق دے لباں وچوں نکلے اج قانون بدل جائے پر میرے یار دا یار جھوٹا نہیں پانا چاہیے. فرمایا آج قانون بدل جائے.